الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين عليه وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأهل بيته وأهل طاعته وعلماء ملته وأولياء أمته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالأسحار هم يستغفرون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اونچا پڑھ لو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى صحابك يا حبيب الله. گج بج کے پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. میرے پیر دی ہر دم خیر ہوئے. آکھو سبحان اللہ. جدہ کوئی نہ ہوئے غوث دا پیر ہے. حضور غوث پاک نے خود فرمایا ہے اور یہ ہستی ہے. میں آگے جا کے عرض کراں گا اسی تسی رل کے تے ولیاں دا عرس کرنے ہاں یا ولیاں دا ختم دعانے ہاں. یہ وہ ہستی ہے جدہ ولی عرس کر دینے ہیں. غوث پاک وہ ہستی ہے جدہ ولی عرس منا دینے. مل کے پڑھو میرے پیر دی ہر دم خیر ہوئے. میرے پیر دی دم خیر ہوئے جی. میرے پیر دی ہر دم خیر ہوئے. پاویں لکھا کروڑاں دا ویر ہوئے. پاویں لکھا کروڑاں دا ویر ہوئے. میرے پیر دی ہر دم خیر. بولو بولو میرے پیر دی ہر دم خیر ہوئے جی. میرے پیر دی ہر دم خیر ہوئے. پاویں لکھا کروڑاں دا ویر ہوئے. پاویں لکھا کروڑاں دا ویر ہوئے. میرے پیر دی ہر دم خیر ہوئے جی. میرے پیر دی ہر دم خیر ہوئے. جیڑا رستا نبیاں ولیاں دا. جیڑا رستا نبیاں ولیاں دا. اوہ رستا میرے پیر دا ہے. اوہ رستا میرے پیر دا ہے. اس رستے تے میرا بھی پیر ہوئے. اس رستے تے میرا بھی پیر ہوئے.
ہر دم خیر بولو میرے پیر دی ہر دم ہووے جی میرے پیر دی ہر دم خیر ہووے میرے پیر دی ہر دم اور اسا یا رسول اللہ کہنا ہے الحمدللہ ساڈا ایمان اور ساڈی پہچان اور ساڈی جان کسے نو منانا ساڈا ٹھیکہ نہیں اپنا پیغام دینا ساڈی ذمہ داری ہے اسا یا رسول اللہ کہنا بولو اسا یا اللہ کہنا ہے جی اسا یا رسول اللہ کہنا ہے اسا یا رسول اللہ کہنا ہے کئیاں منکرہ سڑ دیا رہنا ہے جی کئیاں منکرہ سڑ دیا رہنا ہے ربا منکرہ تیرا خیر ہووے ربا منکرہ تیرا خیر ہووے میرے پیر دی ہر دم خیر ہووے جی میرے پیر دی ہر دم خیر ہووے پاویں لکھاں کروڑاں دا ویر ہووے میرے پیر دی ہر دم خیر ہووے میرے پیر دی ہر دم اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء تاجدار انبیاء شب اسراد دولہ مالک حرد و سرا مالک زمین و آسمان احمد مجتبہ جناب محمد مصطفیٰ پڑھ لو اچھا پڑھ لو سرکار دا نا آئے تے کی پڑھی دا ہے ایک باری پھر پڑھو رل کے پڑھو سارے صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم لاجپال کریمہ کدی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دے نظرانے پھل گجرے ہار پیش کرنے تو بعد صدر ذی وقار گرامی قدر احباب واجب الاحترام بزرگوں اور دوستوں ماہ ربیع الغوث شریف ربیع الثانی سب نو غوث اعظم دا اے بابرکت اور پاکیزہ مہینہ مبارک ہوئے اور الحمدللہ ہر پاسے جشن غوث ہو رہا ہے اور ہندہ رہنا ہے کوئی کرے یا نہ کرے نہ تے یارمی والا تیرے تے میرے جشن دا محتاج ہے تے نہ بارویں آلہ تیرے تے میرے جشن دا محتاج ہے اسی کریے پاویں نہ کریے کائنات دا ذرہ ذرہ یارمی والے نو بھی سلام پیش کر رہا ہے بارویں والے نو بھی سلام پیش کر رہا ہے اسی اس لحاظ نال خوش قسمت آ مقدرہ والے ہاں کہ جے یارمی آلہ ہوئے اسی انہوں بھی سلامی دینے آ جے بارویں آلہ ہوئے اسی انہوں بھی سلامی دینے آ جے نبی دا گھر والے ہون تے انہاں نوں بھی سلام ہے نبی دے در والے ہون تے انہاں نوں بھی سلام ہے یہ تے ساڈا الحمدللہ اہل سنت و جماعت دا اے نظریہ اے سوچ اے پیغام میرے بھائی حضور غوث پاک غوث سمدانی قطب ربانی حضور سرکار عبدالقادر جیلانی گیلانی الحسنی والحسینی البغدادی سارے آنکھوں رضی اللہ تعالی عنہ جڑی آیت بینہ میں پڑھی ہے پروردگار فرمایا وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ توجہ میری طرف وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ اللہ فرماتا ہے میرے برگزیدہ تے میرے نیک لوگ میرے نیک بندے او نے بالاسحار جدو پچھلی رات دا ویلا ہوندہ ہے سحری دا ویلا ہوندہ ہے دنیا ستی ہوندی ہے لوگ سو جاندے نے پر میرے نیک اور برگزیدہ لوگ او ہوندے نے جدو دنیا ستی ہوندی ہے تے اونا دے جاگن دا ویلا ہو جاندے ہیں اور جاگ کے مسلے تے بے کے رو رو کے میرے کولوں اپنی بھی معافی مانگ دینے تے نبی دی امت دی بھی معافی مانگ دینے فرمایا اے میرے نیک لوگاں دی نشانی ہے دیکھو قرآن پاک نے فرمایا وَبِاللَّيْلِ أَفَلَا تَسْكُنُونَ ایک قانون ہے اللہ نے فرمایا میں تو آڈا دن تو آڈے واسطے ذریعہ معاش واسطے بنایا ہے کاروبار واسطے بنایا ہے وَبِاللَّيْلِ أَفَلَا تَسْكُنُونَ اور میں رات تو آڈے سکون واسطے بنائی ہے ہن سکون دا مطلب کی ہے انسان دو طرح دینے لوگ دو طرح دینے ایک اسی تسی لوگ ہاں کہ ادھروں سورج ڈوب دائے
ਹਨੇਰਾ ਹੁੰਦਾ ਤੇ ਸਾਨੂੰ ਬਿਸਤਰੇ ਦੀ ਫਿਕਰ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ, ਕਿਹੜਾ ਵੇਲਾ ਹੋਵੇ ਬਿਸਤਰੇ ਤੇ ਜਾਈਏ ਤੇ ਜਾ ਕੇ ਸਕੂਨ ਹਾਸਲ ਕਰੀਏ। ਇੱਕ ਅਸੀਂ ਲੋਕ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲਦਾ ਹੈ ਰਾਤਾਂ ਨੂੰ ਬਿਸਤਰਿਆਂ ਤੇ ਜਾ ਕੇ ਸੌਂ ਕੇ ਗਹਿਰੀ ਨੀਂਦਰੇ ਜਾ ਕੇ ਤੇ ਫਿਰ ਸਾਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲਦਾ ਹੈ। ਇੱਕ ਉਹ ਲੋਕ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਰੱਬਾ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਦੁਨੀਆ ਸੋਵੇਂ ਤੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਰਾਬਤਾ ਹੋ ਜਾਵੇ, ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਤਲਕ ਜੁੜ ਜਾਵੇ, ਮੈਂ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਮੱਥਾ ਟੇਕ ਕੇ ਉਹਦੇ ਅਬ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਮੱਥਾ ਰਗੜ ਕੇ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਸਜਦੇ ਕਰਕੇ ਤੇ ਫਿਰ ਦਿਨ ਚੜੇ ਤੇ ਪੁੱਛਾਂ ਯਾ ਅੱਲਾ ਹੁਣ ਵੀ ਮੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਇਆ ਕਿ ਨਹੀਂ। ਮੈਂ ਤੇ ਸਾਰੀ ਰਾਤ तेरी जिक्र विच, तेरे फिक्र विच, तेरी इबादत विच गुजार छड़िए। और फरमाया अल्लज़ीना यज़कुरून अल्लाह क़ियामन व क़ुऊदन व अला जुनूबिहिम। अल्लाह फरमांदा नेक लोग वो ने जिहड़े रब नूं याद करते रहंदे ने, खलो के भी, बह के भी, लेट के भी, चल के भी। व यतफक्करून फी खल्क़िस समावाति वल अर्द, और हर वेले सोचते रहंदे ने और यही आंदे ने या अल्लाह तेरा किन्ना क शुक्र अदा करिए, अल्लाह तू सानू पैदा कीता है और एक कायनात दा निज़ाम साढ़े वास्ते सजाया है। परवरदिगार ने फरमाया अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम, फरमाया मेरे नेक बंदे वो ने कि जदों मेरा जिक्र होंदा है, मेरा कुरान पढ़िया जाता है, मेरा जिक्र होंदा है ते वजिलत कुलूबुहुम, अल्लाह फरमाता है उन्हां दे दिल डर जाते हैं। और अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल कुलूब, सिर्फ दिल डरदे ही नहीं बल्कि दिनां नूं सुकून ते राहत मिल जाती है अल्लाह दे जिक्र दे नाल। ये लोग ने बिल असहार हुम यस्तगफिरून, सारी सारी रात मुसल्लियां ते बह के, सारी सारी रात जाग के सिर्फ इको ही फिक्र है कि या अल्लाह तू राजी हो जा, अल्लाह तू खुश हो जा, रब्बा तू राजी हो जा। अल्लाह अकबर कबीरा। ते परवरदिगार भी फरमांदा जो मेरा बंदा मेरी बारगाह विच बह के झुक के मेरे नाल राजो न्याज करदा है, मेरे नाल अपनी गुफ्तगू करदा है, मेरे सामने अपना मत्था रगड़दा है, अल्लाह फरमांदा बंदिया तू मेरे सामने मत्था रगड़िया है, जा मैं तेरे ते इंज दा राजी होया जिदे बारे तू बोल बोल छड्डे मैं कबूल फरमा लवांगा। जेड़ा भी बोल तू बोले फिर मैं कबूल कर लवांगा, क्योंकि इन्हें अपने आरामो सुकून नूं ओदी खातर छड्डिया है, अपने आरामो सुकून नूं ओदी खातर छड्डिया है। ताइयों ते अल्लाह फरमांदा व बिल असहार हुम यस्तगफिरून, जेड़े रातां नूं जाग के मेरे जिक्र ते फिक्र दे अंदर, मेरी इबादत दे अंदर रातां नूं जाग के मैनू राजी करते रहंदे ने। अल्लाह फरमांदा फिर मैं इंज दा उन्हां ते राजी हो जाना, इंज दा राजी हो जाना कि दुआ बादों मुकदी है मैं कबूल पहला फरमा लेना। ये वो लोग ने, ये वो हस्तियां ने। हुजूर गौसे पाक रजी अल्लाह तआला अन्हु यो जना है बबिल असहार हुम यस्तगफिरून कि सारी सारी रात मुसल्लियां ते गुजर जाती है। 40 साल इशा दे वुज़ू नाल फजर दी नमाज पढ़ते रहे। हुजूर गौसे पाक रजी अल्लाह तआला अन्हु छोटी बात नहीं, 40 साल सौ के ही नहीं वेख्या, बिस्तर ते जा के नहीं वेख्या। इशा पढ़नी ते मुसल्ले थे आ जाना ते सवेर दी फजर हो जानी। याद रखिया जी दुनिया ते 3 किस्म दे इबादत गुजार हुंदे ने। कुछ इबादत गुजार वो हुंदे ने, कुछ इबादत गुजार वो हुंदे ने जिन्हां दियां इबादतां सारी सारी रात उहदे जिक्र च मुक जांदियां ने। कुछ इबादत गुजार वो हुंदे ने जिहड़े अद्धी रात इबादत करदे ने, अद्धी रात सौ जांदे ने। ते कुछ इबादत गुजार वो हुंदे ने जदों इशा वेले मत्था सजदे च पांदे ने, रात मुक जाती है पर सजदा नहीं मुकदा, रात मुक जाती है सजदे नहीं खत्म होंदे। ये वो हस्तियां ने 40 साल इशा दे वुज़ू नाल फजर दी नमाज पढ़ी। ते बाबा वारिस शाह जंडियाले वाला दा तर्जुमा किवें करदा है, बबिल असहार हुम यस्तगफिरून। इस आयत दा तर्जुमा बाबा वारिस शाह किवें आंदा है, बाबा वारिस शाह जंडियाले वाला बोल के दा तर्जुमा किवें करदा है। परवरदिगार फरमांदा है बबिल असहार हुम यस्तगफिरून, मेरे नेक बंदे होने सारी सारी रात मुसल्ले ते जाके मेरी इबादत विच रहंदे ने, मेरे जिक्र ते फिक्र विच रहंदे ने। बाबा वारिस शाह जंडियाले वाला ताइयों थे आंदा है, बाबा वारिस शाह बोल के आंदा है पिछली रात दा जागना बहुत औखा जागदा यार राती एक
جاگدا چور سن اتے ایک جاگدا پہرے دار راتی تے بارس شامیاں سارے سو جاندے بس کو جاگدا پروردگار راتی پروردگار فرماتا ہے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ فرمایا پچھلی رات جدو دنیا سو جاندی ہے انہاں دے جاگن دا ویلا ہو جاندا ہے انہاں دے جاگن دا ویلا ہو جاندا ہے اللہ اکبر کبیرہ تائیوں تو میاں محمد بشر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ترجمہ کینے کر دینے میاں صاحب فرما دینے رات پوے اتے بے دردانو تے نیند پیاری آوے تے درد مندانو ہو یاد سجن دی اتے ستیاں آیان جگہ آوے اچھا کو سبحان اللہ ساری آنکھوں سبحان اللہ فرمایا حضور غوث پاک رضی اللہ تعالی 40 سال اشاعت ہے وہ اور جدو غوث پاک دی ولادت ہوندی ہے نا آپ دی پیدائش ہوندی ہے اللہ اکبر کبیرہ دو گلہ بڑیاں اہم عرض کرنا چاہنا آج دی اس نشست دے اندر جدو آپ دی ولادت ہوندی ہے تو ولادت تو بعد ولادت دے ویلے نبی آئے امام الانبیاء دی جدو ولادت ہوندی ہے تو پچھلے نبی مبارکہ دین دینے آمنہ مبارک ہوئے نبیاں دا سردار ہونے والا ہے تو جدو حضور غوث پاک دی ولادت ہوندی ہے ولیاں دا سردار ہونے والا ہے تو نبیاں دا سردار آکے مبارک دے رہے آئے اب تینوں مبارک ہوئے کہ ولیاں دے سردار دی ماں بنن والی ہیں حضور غوث پاک رضی اللہ عنہ میں ولادت والے پاسے نہیں پھر ٹائم دے وچ گزر جانا ہے حضور غوث پاک دی ولادت جدو ہوگی ولادت تو بعد جدو آپ دی عمر مبارک 4 سال دی ہوندی ہے نا تے ماں نے پڑھیا تے لے گئی استاد صاحب دے کول قاری صاحب میرے بچے نو قرآن پڑھا دیو میرے پتر نو قرآن پڑھا دیو حضور غوث پاک رضی اللہ عنہ بیٹھ گئے قاری صاحب نے فرمایا بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم حضور جناب غوث پاک رضی اللہ عنہ فرماتے نے استاد جی حافظ صاحب قاری صاحب مولوی صاحب استاد محترم تو صاحب بسم اللہ پڑھیا میں تو 14 سپارے سنا دینا میں تو 14 سپارے سنا دینا انہوں نے کہا بیٹا عمر تیری 4 سال ہے 14 سپارے سنا دینا ہے کس طرح ہویا ہے معاملہ فرمایا یہ میرا کمال نہیں میری ماں دا کمال ہے میری ماں جدو جھاڑو پوچا کر دی سی چکی چلا دی سی گھر دے کام کر دی سی تے قرآن پڑھ دی سی میں ماں دے کناں وچ ماں دے پیٹ وچ اپنی ماں دی زبانوں سندا رہا ہوں توجہ کر تے نکتہ سمجھ جے غوث ہوئے تے ماں دے شکم وچ رہ کے اپنے کناں نال سن کے قرآن یاد کر لوے تے غوث جدہ دوترا تے پوتر آئے اس نبی دی سماعت دا عالم کی ہوئے گا اس نبی دی سماعت دا عالم کی ہوئے گا جڑا غوث ماں دے شکم دے اندر رہ کے ماں کو لوگ قرآن سن کے 14 سپاریاں دا حافظ بنے ہیں حضور غوث پاک رضی اللہ عنہ 5 سال دی عمر ہوئی نا تے بائی بی جی دا کم سی تے ماں نے پڑھایا ٹگا تے چل پتر چل کے پہلی واہ حضور غوث پاک ٹگا لے کے ٹور پہ جدو پہلی وچ پہنچے نا تے ٹگا بول پیا ٹگا بول کے آندا ہے عبدالقادر آپ نے ویکھیا بھی مینوں بلان والا کون ہے دائیں بائیں نظر دوڑائی اور کوئی نہیں ٹگا ہی نظر آیا پھر بولیا اے شیخ عبدالقادر آپ نے فرمایا بول کیا نا ان ٹگا ہوئے تے 5 سال دی عمر ہوئے تے غوث نال گلاں پیا کردا ہے 5 سالاں دی عمر غوث نال گلاں پیا کردا ہے اے عبدالقادر آپ نے فرمایا بول بھئی کیا نا اللہ رب تینوں اس واسطے نہیں بھیجیا کہ تو بائیاں بیجیاں کریں تو زمیناں تے ہل چلاویں رب تینوں اس واسطے نہیں ٹوریا فرمایا میں کدے واسطے آیا
فرمایا تو زمیناں تے حل چلان نہیں لوکاں دے دلاں تے حل چلان آیا تیرا کام ہے لوکاں دے دلاں تے حل چلانا جا لوکاں نو جا کے دین دا پیغام دے حضور غوث پاک ٹھگا چھڈیا تے واپس آئے تے آ کے اماں نو آندے نے اماں دل کردا میں حج کر آواں ہن عمر 5 سال دل کردا میں حج کر آواں پتر ایڈی چھوٹی عمر میں تینوں اپنے تو جدا نہیں کر سکتی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آندے نے پھر اماں جی انج نہیں تے اینی اجازت دے دے میں چھت تے چڑھ کے انہاں قافلیاں نو ویکھ لاں جڑے یار دے بوئے ول جاندے اچھا بولو سارے یا رسول اللہ یا رسول اللہ یا غوث اعظم جناب غوث پاک اماں اینی اجازت دے کہ چھت تے چڑھ کے انہاں قافلیاں نو ویکھ لواں جڑے قافلے یار دے بوئے ول جاندے نے جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ چھت تے چڑھ گئے توجہ کر مسلمان علامہ جامی رحمت اللہ علیہ جامی دا درد یاد آ گیا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ چھت تے چڑھ کے انہاں قافلیاں ولے ویندے نے جڑے قافلے یار دے بوئے ولے جاندے نے اللہ اکبر کبیرہ جناب حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اکھاں وچوں اتھرو بہا کے کی آندے نے فارسی دے جملے پڑھنا چاہنا علامہ جامی رحمت اللہ تعالیٰ علیہ دا درد پیش کرنا چاہنا جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ یار دے نانے دے بوئے والے ہاتھ جوڑ کے کی آندے نے سے رحمت کن نظر پر حال زارم یا رسول اللہ فارسی دے جملے نے جدو یا رسول اللہ دا جملہ آوے ایک باری دلوں ٹل لا کے پڑھنا ہے سے رحمت کن نظر بر حال زارم یا ایک باری گونجا پا دیو سے رحمت کن نظر بر حال زارم یا ترجمہ بھی سمجھ لو ترجمہ کی ہے علامہ جامی رحمت اللہ علیہ کی آندے نے سونیا رحمت دے صدقے میرے برے حال تے کرم کر دے میرے حالت تے کرم فرما دے اگے آندے نے گناہ گارم خاک سارم بے نوائم سونیا میں گناہ گار بھی ہاں مٹی چرولن والا ہاں اور بے نوائم آقا میرا سہارا بھی کوئی نہیں تیری ذات تو علاوہ میرا کوئی سہارا نہیں یا رسول اللہ دے جملے دے گونج پا دے او سے رحمت کن نظر بر حال زاد میں یا رسول اللہ گناہ گارم خاک سارم بے نوائم یا رسول اللہ جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ انہاں قافلیاں نو ویندے نے جڑے یار دے شہر ولے جاندے نے جڑے نانے دے دیس ولے جاندے نے اکھاں وچوں آنسو بہا کے جناب غوث پاک انہاں قافلیاں نو ویندے نے جڑے قافلے یار دے شہر ولے جاندے نے جنی دیر قافلہ نظر آندا ہے قافلیاں نو ویندے نے پھر قافلے دی گرد و غبار ویندے نے جدوں قافلے دی گرد و غبار غائب ہو گئی اکھاں وچوں گرد و غبار گم جاندی ہے پتہ نہیں میرے غوث نو کیڑا خیال آیا ہے اللہ اکبر کبیرہ دل دے اندر ہجر دے اتھرو نے اکھاں وچوں ہجر دے آنسو جاری نے اللہ اکبر کبیرہ جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ میری محبت کہندی ہے علامہ ظہوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ قصور دی نگری دا بے تاج بادشاہ علامہ محمد علی ظہوری ایدہ ترجمہ کینے کر دینے اللہ اکبر غوث پاک اکھاں وچوں آنسو بہا کے او دا اظہار کینے کر دینے رو کے آندے نے بچھوڑے دے میں صدمے روز چلا یا مل کے پڑھ لو بچھوڑے دے میں صدمے
روز چلا یا میرا میری محبت کہندی ہے یا اللہ جڑا اچھا پڑے ایسے سال نبی دے در دی حاضری ہو جائے بچھوڑے دے میں صدمے روز چلا یا رسول اللہ کرام دن رات گلا یا کرام تیریا دن رات گلا یا کرام تیریا دن رات گلا یا جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ میں کافلیاں نو ویندے نے جدو گرد و غبار اکھاں وچوں غائب ہو جاندی ہے پتہ نہیں میرے غوث نو کیڑی دلیل آئی آندے نے سونیا اے نیلی چھت دے امال کا ہے تے 5 سال دی عمر میں جاتے نہیں سکدا سونیا کرم کر دے مسلمان توجہ کر میرے غوث دا مقام سن جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اکھاں بند کر کے سجے پاسے ویندے نے اپنے گھر دی چھت تے کھلو کے سجے نظر مار دینے بیت اللہ نظر آؤندہ ہے کھپے نظر مار دینے روضہ حبیب اللہ نظر آ جانا سال دی عمر ہے سجے ویندے نے تے بیت اللہ ہے کھبے ویندے نے تے روضہ حبیب اللہ نظر آ رہے واہ غوث تیری عظمت نو سلام ہے تیری عظمت نو سلام ہے جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جدوں بغداد دا تاجدار بن گیا بغداد دیاں گلیاں دا لاڑا بن گیا اللہ اکبر کبیرہ پھر ویکھ میرے غوث تے کیڑا کیڑا ویلا آیا ہے ممبر تے جلوہ افروز نے ہاں حضور پیر مہر علی شاہ صاحب دی بات یاد آ گئی مہر علی شاہ او جنائیں جدو آپ گفتگو کر دے سن نا واز فرمان دے سن تے دوران واز ایک خاص کیفیت ہندی سی ایک خاص موقع ہندہ سی جننے لوگ بھی اس مجلس چ بیٹھے ہندے سن نا ہر بندے نو کسے نہ کسے ہستی دا کسے نہ کسے جگہ دا دیدار ہو جاتا سی اے مہر علی شاہ دا کمال ہے تے اس غوث دا کی کمال ہوئے گا جڑا حسنی بھی ہوئے حسینی بھی ہوئے دادے دا بھی پیارا ہوئے نانے دا بھی پیارا ہوئے اللہ اکبر کبیرہ حضور غوث پاک نا باز فرما رہے ہیں ممبر تے تشریف فرما رہے ہیں یکا یکا آپ اٹھے ممبر تو اترے ایک مرید بیٹھا سی وہ دے سامنے آنج کر کے ہاتھ بن کے کھلو گئے با ادب کھڑے انہوں مرید او دیاں اکھاں بند نے تے کچھ دیر گزری تو اس مرید دیاں اکھاں میں چھم چھمانسوں بھی جاری نے نالے رو رہے ہے تے ویند ہے تے بغداد دا شہنشاہ ہاتھ بن کے سامنے کھلوتا ہوئے سامنے کھڑے نے مرید بڑا حیران ہویا آکھن لگا یہ کی معاملہ جی حضور غوث پاک رضی اللہ ویندہ کی ہے کہ اپنی آنکھاں وچوں آنسو نے تے جناب غوث پاک بھی رو رہے چھم چھم آنسو نے اس خادم نے اس مرید نے ویکھیا غوث پاک سامنے کھلے نے قدمچ بہ گیا آکھن لگا حضور میں اس قابل کی تھے کہ میرا نکمہ جا بندہ تسی میرے سر تے اس طرح آکے کھڑے ہو جاؤ حضور غوث پاک کوئی جواب نہیں دیتا انہیں دوجی واری پھر پوچھیا آپ نے کوئی جواب تریجی واری پھر آپ خاموش اکھاں بند نے چھم چھما سو جاری نے
جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ مرید بار بار پوچھدا ہے حضور میریاں تے اکھاں بند سن تسی ممبر چھڈ کے میرے سامنے بادب کھڑے ہو میں تے نہ ادبہ والا نہیں میں تے نے اونچے مقام والا نہیں میں نے مرتبے والا نہیں جناب غوث پاک جواب دیتا فرمایا میں با ادب ایویں نہیں کھلوتا میں ادب نال ایویں نہیں کھڑا عرض کرتا حضور وجہ نہیں سمجھ آئی توجہ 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 میرے غوث دا مقام سن جناب غوث پاک فرما دینے اے بیلیا دسنا اے بیلیا دس تو اکھاں بند کر کے بیٹھا ہویا سے ان مرید بول دا نہیں مرید جواب نہیں دیندہ جناب غوث پاک فرما دینے اکھا بند کر کے تو جنوں پہ آویندہ سے میں جاگ دیا اکھا نالو دا دیدار پہ کردہ سے تو جنوں اکھاں بند کر کے ویندہ سے آکھن لگا حضور سمجھ نہیں آئی جناب غوث پاک فرما دینے تو اپنی حالت دس آندھے حضور جدو تسی باز و نصیحت کر رہے ہو تسی مٹھیاں مٹھیاں نبی دیاں گلہ سنا رہے ہو حضور میری اکھاں بند ہویاں میری اکھاں بند ہویاں تصور مدینے والے ول گیا مدینے دا ماہی میرے خواب وچ آ جاندا ہے جناب غوث پاک فرما دینے جدو مدینے دا ماہی تیرے خواب وچ آیا ہے میں جاگ دیا اکھاں نال ویکھیا ہے میں ممبر چھڈ کے با ادب کھڑا ہو کے دنیا والیاں نو پیغام دینا چاہنا دنیا والیاں نو دسنا چاہنا کہ بے ادب کی جاننے ہوئے سار ادب دی ہوتے گئے ادباں جیواں جے ہو جڑے کچے ہوئے مٹی دے پانڈے او کدی نہیں تھیں دے کانجے جے منڈ عشقی قدیم دے کھیڑے او کدی نہیں تھی دے راجے جنہ عشقی حضور نہ منگیا وہ تے دوئی جہانی باجے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سن حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ امبالے دا بے تاج بادشاہ بڑی زبردست بات لکھ دینے امبالہ انڈیا دا ایک علاقہ ہے سائیں توکل حسین شاہ امبالوی رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ بغداد دی گلی دے اندر نا امبالے دے اندر ایک نوجوان گل بڑی توجہ نال سنن والی امبالے دی گلی دے اندر ایک نوجوان سر ننگا ہے قسم کوئی نہیں پیر کوئی نہیں مرشد کوئی نہیں کسی سیانے بندے نے آکھیا بھائی سر ننگا نہیں ہونا چاہیے سر تے کسی دا سایہ ہونا چاہیے سر تے کوئی پیر ہونا چاہیے انہوں نے کہا اچھا انہوں نے کہا میریاں 3 شرطاں نے میں انہوں پیر مننا گا جی وچ 3 شرطاں پائیاں جان پہلی شرط کی ہے کہ 5 ٹائم دا پکا نمازی ہوئے اے گل یاد رکھو پیر انہوں پڑھو جڑا 5 ویلے رب دی بارگاہ وچ چکے وہ جڑا آپ مسیتے نہیں پہنچ سکتا انہیں تیرے سر تے کی پہنچنا ہے پیر دا مقصد ہے کہ اوکھا پارا ویلا آوے تے سر تے پہنچے پیر انہوں آندے نے اے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ میں پڑھدا سے پہ ایک دن ایک رسالے وچ آپ نو نا ایک مریدنی ملن ٹر گئی تے رستے وچ ڈاکو پے گئے ہے سی کلی ڈاکو پے گئے انہیں اکھاں دا تصور بن کے انہاں دے پیر نو یاد کیتا حضور بچایا جے ایک وڈا جہا سپ آیا بہت وڈا ازدہا آیا انہیں ڈاکواں نے ویکھیا جی سپ آیا تو وہ نس گئے جدو بی بی اتنے پہنچی نا تو جا کے نا اجے بیٹھی نہیں گل کرنی لگی ہے
آپ نے پتہ کی فرمایا؟ انہوں نے کہا پترا ویلے نہ لایا کر تے کلیاں نہ آیا کر، ساڈے کولوں روز روز سپ نہیں بنیا جاتا، ساڈے کولوں روز سپ نہیں، پیر وہ جڑا اوکھے پارے ویلے سر تے آوے ہیں۔ آکھن لگا جی میں انہوں پیر پھڑاں گا پہلی شرط جڑا 5 واری اللہ دی بارگاہ وچ چکے، 5 نمازاں پڑھے، پابند ہوئے۔ نمبر 2، نماز پڑھن لگیا وضو اپنے گھروں کر کے جائے، یہ حضور دی سنت ہے، وضو گھروں کر کے جانا سنت ہے۔ دوسری شرط وضو گھروں کر کے جائے، تے جے وضو نہ کر سکے تو گھروں لوٹے چ پانی لے کے جائے، یعنی اپنے گھر دے پانی نال وضو کرے۔ دوسری شرط۔ تیجی شرط آکھن لگا کہ جڑا لوٹا لے کے جاوے نا جدوں مسجد وال نوں ٹرے، تو اس لوٹے دی ٹوٹی بھی قبلے وال ہونی چاہیے۔ یہ 3 شرطاں جدے وچ ہون میں انہوں پیر پھڑاں گا۔ سائیں توکل حسین امبالوی رحمۃ اللہ لکھتے ہیں کہ میں بھی انہوں سمجھایا، انہیں کہا بابا جی یہ 3 شرطاں نے، 3 شرطاں پوریاں ہون گیاں تو میں پیر پھڑنا نہیں تو میں پیر نہیں پھڑنا۔ آپ نے فرمایا لب، پھر وہ لبدا بغداد دی گلی وچ ٹر گیا۔ جدو بغداد دی گلی وچ گیا نا تے ویکھیا تے سامنے ایک بابا پہ لگا ہوئے، اس بابے نے ہاتھ وچ لوٹا پھڑیا، جدو لوٹا ویکھیا نا تے ادھروں اذان دا ویلا ہے، آندا بابا جی تسی کون ہو؟ انہوں نے کہا جی میں جلایا ہاں، اے نال میری کھڈی ہے، میں کپڑے اوننا، کھڈی تے سارا دن کام کرنا، چلے کتھے ہو؟ اب پتر نماز دا ویلا ہویا، مسیتے جا رہے ہیں، نماز پڑھن جا رہے ہیں۔ بابا جی لوٹا چکے آ جے، آہے میں یا تے وضو گھروں کر کے جانا تے یا گھروں پانی لے کے جانا۔ ہن تیجی شرط ویندا ہے لوٹے وال ویندا تے لوٹے دی ٹوٹی بھی قبلے وال۔ انہوں نے کہا اے ہی میرا پیر ہے، میریاں 3 شرطاں پوریاں ہوں گے کہ نمازی ہوئے، وضو کرے تے گھر دے پانی نال کرے تے لوٹا بھی قبلے وال ہوئے۔ بابے ہوراں دے پیچھے پیچھے ٹر پیا، بابے ہوری سیدھے مسجد چ گئے، نماز پڑھی، نماز پڑھ کے بابے ہوراں دے پیچھے پیچھے واپس انہاں دی کھڈی تے پہنچیا۔ بابے ہوری اپنی کھڈی تے کم لگ پئے، آکھن لگا بابا جی مینوں نہیں پتہ تسی کون ہو تے کون نہیں، میں نہیں تانوں جاندا نہ تسی مینوں جاندے ہو، بس مینوں اینا پتہ ہے کہ میں گھروں جیڑا نظریہ تے جڑی سوچ لے کے چلیا سا نا، جیڑا ویژن لے کے چلیا سا، مینوں لگدا ہے کہ میں اپنی منزل تے پہنچ گیا، مینوں تسی اپنا مرید کر لو۔ انہوں نے کہا بھائی میں تے پیر ہے کوئی نہیں، اے جی میں اج کل دے بڑے پیر جگہ جگہ تے 8 پٹو تے 10 پیر نظر آتے ہیں، بس ذرا آسرا ملن دی دیر مرید آنا چاہیے، انہوں نے پتہ ہے میں مرید نوں بھاویں دوں کچھ دیواں یا نہ دیواں، یہ تو مینوں کچھ دے کے جائے گا نا۔ اج دے پیراں دا یہ حساب ہوندا ہے، یہ مینوں کچھ دے کے جاوے گا، 150 ہی صحیح جاندے ہیں، کچھ نہ کچھ دے گا۔ اللہ اکبر۔ انہوں نے کہا بھائی میں پیر نہیں، میں مرید نہیں کردا ہوندا، نہیں بابا جی مینوں تسی مرید کرو۔ بابے انہوں نے غصہ چڑھیا، بابے انہوں نے دھکے مار کے کڈ چھڑیا، انہوں نے کہا تیرا میرا تو مینوں پیر پھڑنا چاہنا ہے۔ اگلا دن چڑھیا تے پھر آ گیا، بابا جی میں کل بھی ترلا کیتا سی، میریاں شرطاں پوریاں ہوندیاں نے، مینوں مرید کر لو۔ انہیں پھر دھکا ماریا تے کڈ چھڑیا، تیجے دن پھر آ گیا، ہن نیت یقین پکا سی نا، یقین کامل ہو گیا، تیجے دن پھر آ گیا۔ ہن بابے انہوں نے سوچیا کہ بھائی بندہ 3 دن ہو گیا میرے پھیرے لاندا پیا ہے، تے بھاویں میرے پلے کچھ نہیں، میں صرف نمازی ضرور ہاں، ہے میرے پلے کچھ نہیں، تو چلو آندا ہے تو میری کھڈی تے کام ہی پیا کرے گا، کام ہی پیا کرے گا۔ انہوں نے کہا ٹھیک ہے بھائی بیعت میں کوئی نہیں کرنا۔ انہوں نے کہا جی تسی بیعت کرو یا نہ کرو، میں تہاڈا مرید ہاں تے تسی میرے پیر ہو۔ انہوں نے کہا ٹھیک ہے بھائی پھر اس طرح کریں گے، سویرے آ جایا کر، سارا دن رل کے کھڈی تے کام کریا کریں گے، کپڑے بناوا کریں گے، شام نوں لیاویں اتوں جنگل چوں لکڑیاں، رات نوں کچھ پکاواں گے کھاواں گے تے سو جاواں کریں گے۔ انہوں نے کہا بابا جی مینوں منظور ہے، تسی انج ہی کرو، مینوں یہ بھی منظور ہے۔ سلسلہ شروع ہو گیا، انہیں سویرے آنا، کھڈی چلانی، شام نوں لکڑیاں لے کچھ پکانا، کھا پی کے سو جانا، سویرے پھر یہی روٹی۔ ایک دن نا لکڑیاں لین گیا تے گٹھا بنیا تے سر تے رکھیا تے ٹری پہ آوے تے اگوں پیراں دا پیر پہ آیا ہوندا سی، اگوں حضور غوث پاک آ رہے سی۔ ہن انہیں کی کیتا، وہ جڑا انہیں کپڑا اتلیا سی نا، اپنی اکھاں تے کپڑا لیا تے راہ بلا کے تے لنگ گیا۔ حضور غوث پاک دا چہرہ نہیں تکیا انہیں، راہ بلا کے لا۔ یاد رکھو جڑے روز نویں نویں پیر پھڑن دا جنہاں نوں شوق ہوندا ہے نا، اج او پیر تے کل او پیر تے پرسوں پیر، بڑی مانا خیز بات ہے۔ راہ بلا کے لنگ گیا، جناب غوث پاک بڑے حیران ہوئے، دنیا میرے دیدار نو ترس دیئے، اے منہ بلا کے لنگدا پیا، گل کوئی ہے۔ اگلا دن ہویا تے غوث پاک پھر اولی گلی وچ ادھروں بھی پیا دے، انہیں پھر منہ بلایا، منہ لپیٹیا تے لنگ گیا۔
جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سوچی پہ گئے. آپ فرماتے نے 2 دن ہو گئے نے میرا ایدہ ٹاکرا ہوندہ ہے, ویندہ نہیں منہ بلا کے لنگ جاندہ ہے, رستہ بلا کے لنگ جاندہ ہے. جناب غوث پاک 3 دن پھر اس گلی دے اندر ادھروں مرید پھر پہ آیا ہوندہ ہے, انہیں پھر منہ تے کپڑا لیا, پردہ لیا, تے راہ بلا کے لنگ جاندہ ہے. جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اپنے مریدانو بلا کے فرماتے نے پتہ کرو یہ نوجوان کون ہے, آج 3 دن ہو گئے ٹاکرا ہوندیاں میرا چہرہ ہی نہیں تکدا, راہ بلا کے لنگ جاندہ ہے, چہرہ چھپا کے لنگ جاندہ ہے. مریدہ پکڑ کے حاضر کر دیتا. جناب غوث پاک فرماتے نے بیلیا تو ہے کون ہے, آج 3 دن ہو گئے نے تیری میری ملاقات ہوندیاں, تو میرا چہرہ نہیں تکدا. انہیں کپڑا لیا, پھر اپنے چہرے تے پردہ کر لیا. جناب غوث پاک فرماتے نے آج بھی میرے سامنے بیٹھ کے میرا چہرہ نہیں پہ تکدا, وجہ کی ہے. اللہ اکبر. او مرید بول کے آندا ہے بابا جی گل کرن تو پہلا ایک چیز دی اجازت دے دیو. جناب غوث پاک فرماندے نے منگ کیڑی اجازت منگنا ہے. آندا ہے بابا تیرا حسن بے مثال ہے, تیرے چہرے دا نور بے مثال ہے, تیرے جیڑا میں حسین کوئی نہیں ویکھیا, پر بابا 3 دن ہو گئے نے تیرا میرا ملاقات ہوندی ہے, میں چہرہ بلا کے لنگ جانا, راتی جا کے سوچنا بابا ہے تے بڑا سونا سی, بڑے حسن و جمال والا سی, گل کرن تو پہلا انہی اجازت دے دے, میں رخ تو نقاب اٹھا کے ایک واری رج کے تیری دید دے کر لوانا, ایک واری تیرا دیدار کر لوا. جناب غوث پاک نے فرمایا پردہ ہٹاؤ, رج کے دیدار کیتا. جناب غوث پاک فرمانے نے ہون دس 3 دن ہو گئے نے ملاقات ہوندی ہے, بلا کے لنگ جانا ہے. آندا بابا تیرے حسن وچ شک کوئی نہیں, تیرے علم وچ شک کوئی نہیں, تیرے دادک نانک وچ شک کوئی نہیں, دنیا تینوں غوث اعظم آندی ہے, تیرا نا عبد القادر جیلانی ہے. فرمایا ہاں جاننا سارا کچھ ہے, پھر بھی ملنا نہیں چاہتا, پھر بھی ویکھنا نہیں چاہتا. آندا جناب غوث اعظم کی کرا, میں کسے ہور نو پیر من لیا ہے, میں کسے ہور دا مرید ہو گیا, میں کسے ہور نو من لیا ہے. اللہ اکبر کبیرہ. ہر ویلے دل چاہتا ہے چہرہ تیرا تکدا رہا, پر یقین ادھر لگا ہویا ہے. جناب غوث پاک فرماندے نے بول تیرا مرید تیرا پیر کون ہے. اللہ اکبر. آندا بابا جی پچھلی گلی دے اندر ایک کھڈی دے کام کرن والا جلایا میرا پیر. جناب غوث پاک باطن دی نظر مار کے فرماندے نے ہے تے جھوٹا ہے تے او جھوٹا ہے, پر تیرا یقین سچا ہے, تیرا یقین کامل ہے. جناب غوث پاک اپنی بازو کھولے, اپنی باواں کھولیاں, اپنی باواں کھول کے سینے لایا. فرمایا مرید دے جھوٹے دعوے پر سچیاں دے کول آئے, اسا سچیاں نے تینوں بھی سچا بنا کے اللہ دا ولی بنا چھڑیا. فرمایا لڑکو جھوٹیاں دے لگ جائیں, پر ساڈے بوئے تے آیا سچیاں کول آیا تے اسا کدے کسے نو خالی. ہن مرید نا قدماں چ بہ گیا تے ویکھی جائے. آپ نے فرمایا ہن کی چاہنا ہے, ہن توجہ. آندا ہن کی چاہنا ہے, کہندا حضور میں مرید ہاں تے او میرا پیر ہے, میں مرید ہاں تے او میرا پیر ہے, تے جے میرے تے کرم کمایا جائے تے ادھر بھی کرم کر چھڑو, ادھر بھی کرم کر دے. جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اکھاں بند کی تھیاں, اکھاں بند کر کے فرما دینے ہے تے جھوٹا سی گل جڑی منہ تیرے او نکلے او تیرے, گل تیرے منہ جڑی نکلے او تیرے, جدھر اشارہ کرے اوہ تقدیر
دے جناب غوث پاک رضی اللہ تعالیٰ فرما دے ہے تے جھوٹا سی اسا باطن دی نگاہ مار کے انہوں بھی ولی بنا دیتا ہے آخری جملے توجہ کر مرید نے جدو اے سنیا کہ میرے پیر نو ولی بنا دیتا ہے دوڑیا اپنے پیر والے جا کے دسنا چاہتا ہے اج لوکی نبی دے حاضر ناظر ہون تے اعتراض کر دینے توجہ کر اپنا عقیدہ سمجھ الاضافات الیومیہ پہ پڑھنا ہوں شاہی توکل شام بالوی رحمت اللہ علیہ بھی لکھیا ہے اب مرید دوڑیا اپنے پیر کو جا کے دسنا چاہتا ہے جلایا بول کے آندا ہے کدھروں آیا ہے آندا ہے غوث کول بیٹھا ہویا سا میں غوث اعظم دی بارگاہ وچ سا پیر بول کے آندا ہے تو او دے کول ہی سیں ہاں جی میں او دے کول ہی سا او دے نال ہی گلاں پیا کردا سیں جی میں او دے نال ہی گلاں پیا کردا سا جلایا بول کے آندا ہے سمجھ نہیں آئی جے گلاں تیرے نال پیا کردا ہے تے ایتھے آن والا کون اللہ اکبر میں گل سمجھ نہیں آئی جی اوتھے تیرے نال گلا کردا تے پھر ایتھے کون آیا سی جے غوث اوتھے بھی ہوئے تے ادھروں پیر دے کول بھی ہوئے تے نبی کیوں نہیں ہو سکدا یہ تے اپنی سوچ دی بات ہے نا میں شروع وچ گل کیتی ہے کسے نو منانا ساڈا ٹھیکہ نہیں لیکن پیغام سچ دا پیغام دینا ہے ساڈی ذمہ داری اور آخری جملہ یاد رکھیو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول جڑا وہ چور آیا سی تو سنیا ہے کہ چور آیا تے حضور نے کتب بنا دیتا حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ وہ چور غوث کو کی لین آیا سی علم تے کھو نہیں سکدا نور تے کھو نہیں سکدا تے غوث کو کی لین آیا سی بات یاد رکھنا حضور غوث پاک جڑی دستار باندھے ہوندے سن نا 7000 درہم دی سی وہ دی مالیت 7000 درہم حضور غوث پاک یاد رکھنا امام ابو حنیفہ حضور غوث پاک اور حضرت امام مالک یہ ترے ہستیاں او لباس پاندے ہوندے سن جڑے وقت دے بادشاہاں نو بھی نصیب نہیں سی ہوندا انہاں قیمتی لباس اج دا دور بڑا عجیب آ گیا جے مولوی اور نواں سوٹ سوالن تے مولوی جی تساں کتھوں لے لیا مولوی اور تنخواہ کٹا دیو جی مولوی بیچارہ گڈی ایک گل بڑی مشہور ہے جی مولوی حلوہ بڑا کھاندے ہیں اے تواڈے کول لاہور سویٹ ہے سارا مولوی کھاندے ہیں ہن تے کہہ کے اینی نظر لا کے چڑی مولویاں کول کھادا ہی نہیں جاندا ایڈی نظر لا چھڑی عجیب معاملہ ہے اس دور دے جڑے لیڈر سن نا قوم دے خدا دی قسم وہ زرق برق لباساں وچ ہوندے سن انہاں دا ایک ٹھاٹھ باٹ اور ایک رونق ہوندی سی اج اسی دیندار لوکاں نوں جدوں کمی بنا لئیے نا تے پھر ضلالت بھی تے تاں ہی ہونی ہے نا حضرت امام ابو داؤد دے بارے وچ ہوندا ہے کہ وہ آپ دے پتر نے نا امام ابو داؤد وقت دا بادشاہ آکھن لگا کہ جی میرے پتراں نوں پڑھا چھڈیا کرو آپ نے فرمایا تیرے پتراں پڑھنا ہوئے تے ایتھے آن مسیتے آئے ایک دن بادشاہ ملن آیا ہوں 2 شہزادے سن 2 پتر سن استاد اٹھ کے جان لگے تے دوواں شہزادیاں دوڑ لا دیتی ایک نے استاد دی ایک جتی چکی دوجے نے دوجی چکی بادشاہ دی اکھاں وچ اتھرو آ گئے آکھن لگا پیسہ میرے کول ہے دولت میرے کول ہے اقتدار میرے کول ہے حکومت میرے کول ہے پر میرے پتراں کدے میری جتی نہیں چکی میرے پتراں کدے میری اینی عزت نہیں کیتی آکھن لگا دسو بھائی دنیا تے سب تو خوش قسمت کیڑا ہے انہاں مریداں آکھیا وزیراں آکھیا بادشاہ تیرے نالوں خوش قسمت کون ہے ہر شے تیرے کول انہاں کہا نہیں اے بابا سب تو خوش قسمت ہے کہ وقت دے بادشاہاں نے شہزادیاں نے جدیاں جتیاں چکیاں ہوئیاں نے خدا را دیندار لوکاں دی عزت کرو جدو انہاں لوکاں نوں اساں اپنا کمی تے ملازم تے نوکر سمجھ لیا نا تے ذلت اور تباہی ادوں دی ساڈے مقدر بن گئی ہے بہرحال حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ وبالاسحار ہم یستغفرون ساری رات مسلح تے کھلو کے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی اسی الحمدللہ حضور غوث پاک دی ماہانہ جو 11ویں شریف دا یہ سلسلہ ہوندا ہے میں شروع وچ بات عرض کیتی کہ اسی تے ولیاں دا ذکر کرنے ہاں نا تے ولی او دا ذکر کرتے ہیں ایڈی اچھی ہستی ہے دعا ہے اللہ پاک سب دی حاضری قبول فرمائے آئندہ جو میں پھر عرض کراں گا اللہ پاک سب دی حاضری قبول فرمائے آج انشاءاللہ مغرب دی نماز تو بعد وڈی 11ویں شریف دا ختم پاک